میں چن اپنے نو ویکھایا گلا چن نال کردا اے گلا چن نال کردا اے کردا اشارہ کردا انگلی دا تے چن پھردا نظر دا اے تے چن پھردا نظر دا اے اشارہ کردا انگلی دا اشارہ کردا انگلی دا تے چن فلکاں دا پھردا اے تے چن فلکاں دا پھردا اے جھلاون والا نہیں دسدا مگر جھولا پیا جھلدا جھلاون والا پڑھو نا میرے نال جھلاون والا نہیں دسدا مگر جھولا پیا جھلدا ہساون والا نہیں دسدا میرا چنہا پیا ہسدا مینوں لگدا فلک دا چن غلام آقا دے دردا اے غلام آقا دے دردا اے میرا خیال صبح بارش وچ کوئی برف بھی پئی ہے جے تساں ٹھنڈے ہو گئے ہو نبی دا شان سن دے پیا کو سبحان اللہ او ساری دنیا ایک پاسے تے میڈا سرور احمد ایک پاسے او 14ویں دے چن دیاں لاٹا ایک پاسے میرے مدنی دا ہسنا ایک پاسے کوہ تور دا جلوہ ایک پاسے دا جتیاں سڑے عرشت ونجنا ایک پاسے کوہ تور دا جلوہ ایک پاسے دا عرشت جانا ایک پاسے سارے مرسل سارے نبی ایک پاسے تے حسین دا نانا ایک پاسے اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ آکھو نا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سارے پڑھو جڑے نبی نو منن والے ہو تے دوئے ہاتھ چاہ کے پڑھو تاکہ تواڈے اندر کوئی منکر نہیں بیٹھا ہویا درود دا دوئے ہاتھ اتے چاہو جنہ دا جھکے ہوئے میں سمجھے سائندہ عقیدہ بھی بڑا جھکا ہے اچھا پڑھ صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم سانو دسنی حلیمہ رل کہن ساریاں تو شانہ کتھوں پائیاں پوچھن گلاں ساریاں کیڑی شے جڑی ساڈے تو لکائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے حضرت حلیمہ ہس کے آکھن لگی ہے نی جینو تسا نہیں چایا اونوں چائی ونیا مت اپنا مقدار جگائی ونیا میں تیرا اپنا مقدار جگائی ونیا پیر جگاں دا میں جھولی وچ پائی ونیا پیر جگاں دا میں جھولی وچ پائی ونیا میں تے اپنے مقدار جگائی ونیا قیامت دا دن آونا ہے